غوث پاک دی پگڑی چراون چور آ گیا چار پائی دے نیچے او دا خیال ہے بابا جی سومن گے پگڑی لے کے دوڑ جاواں پر بابا کتھے سوئے بابے نو تے 40 سال گزر گئے دو ہی نفلہ چ ساری ساری رات گزر جاندی ہے ادھی رات دا ویلا تے چور نو خیال آیا کہ بابا تے نہیں سوندا تے میں تے جاواں انہیں پگڑی اٹھائی تے ٹور پہ دروازے کھل گیا تے اکھاں نبینا ہو گئی ہیں نظری کو جناب دوڑیا واپس پگڑی رکھی تے چار پائی دے نیچے ہن دروازے وال جاوے تے نبینا ہو جائے واپس آوے تے ٹھیک ہو جائے نہ جان جوگا ہن او چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے میں کتھے پھس گیا شہری دا ویلا تہجد نماز دا ویلا تے غوث پاک دینا حجرے دا دروازہ کھٹ گیا آپ نے سلام پھیر کے فرمایا کون باہروں آواز آئی حضرت خضر علیہ السلام آیا غوث پاک فرماتے ہیں حضور کدھر آئے ہو خضر علیہ السلام فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے آنا خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے کتب کنوں کہندے نے مائیاں جڑی چکی چلاندیاں سن نا او چکی دے دو پارٹ ہوندے تے اوپر لکڑی دی کلی اور لکڑی دی کلی نو کتب کیا جاندا ہے اگر کتب او کھیڑ لئیے تو چکی چلدی نہیں ولیاں چ بھی کتب اس ولی نو کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے ہر علاقے دا اپنا اپنا کتب ہوندا یاد رکھیے گا ہر پنڈ وچ بھی کتب ہو سکدے ہر علاقے چ کتب ہو سکدے خضر علیہ السلام کہنے لگے کتب دیو تسی غوث ہو غوث پاک نے فرمایا سویرے آیا جے کو مرید کتب بنا کے دے دے مانگے حضور خضر علیہ السلام باہروں بول کے فرمان لگے جے سویر تک کوئی علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڈی جے غوث پاک فرماتے نے میں ذمہ داری نہیں لانی خضر علیہ السلام فرمان لگے پھر تہاڈی ڈیوٹی ہے کتب دیو غوث پاک گجرے دا دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جی منجی تھلے لکیا جائے خضر علیہ السلام نے چور دا بازو پھڑے آؤ فرماتے نے چلو کتب جی کہنے لگا جی میں تے چورا خضر علیہ السلام فرمان لگے چپ کر کے ٹرے آ جاؤ بوے غوث دے آیا چور سے چلیا کچھ اور کہ کوئی نگاہ کی تھی چور نو کتب بنا دیتا وہ چور نالے بغداد دیاں گلیاں جو کتب بن کے جا رہے ہو نالے رولا پاندا جاندا ہے کہندا لوگو اے بابے دی غلامی کر لو جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو کدوں خالی جان دے